الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی تو پیارے ویور، نماز ظہر کا وقت ہوا چاہتا ہے، میں مسجد چ آ گیا، نماز پڑھاں گے۔ السلام علیکم۔ الحمدللہ جی، نماز ظہر ادا کر لئی۔ اوہ ٹوپی تے میں بھل ہی گیا، ٹوپی میں رکھ لواں یار، مسجد دی کیپ جیہڑی میں بھل گیا سی۔ لو جی، میں نماز پڑھ کے آیا تے بیگم صاحب میرے لئی پہلے تحفہ لے کے کھڑیاں۔ کی ہویا؟ آہ دیکھ، دودھ پھٹ گیا، چاہ نہیں بننی اج۔ اوئے ہوئے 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 ہوئے، لے بیگم صاحب نے دودھ ہی خراب کر لیا۔ کی راتی ایہنوں بوائل نہیں سی کیتا؟ گرم کر کے رکھیا سیگا۔ ہاں۔ پھٹ گیا، خراب ہو گیا۔ فریج چ پیا ہوندا تاں فیر نہیں سی خراب ہونا۔ چلو کوئی نہیں، ہن واپس جاواں میں دودھ لے آواں جا کے۔ ہیں؟ چلو میں ہن دودھ لے آنا۔ لو جی، دودھ لے کے آپاں بازاروں آ گئے ہاں تے میں کیہا کنڈی لگی۔ ہاں، میں کھول لیا دروازہ۔ دھو لے برتن۔ اے لے، اے دودھ پھڑو۔ اک منٹ۔ چل میں اوتھے رکھ دینا۔ عمران، چلے جاؤ، دن نکے نکے آ، تے مینوں سرف لیا دیو، میں کپڑے وی دھونے آ تے رنگیلی نوں وی نوانا۔ رنگیلی نوں نوانا؟ ہاں جی۔ گل تاں ویسے صحیح ہے، ساڈی رنگیلی وی خراب۔ اج بیگم صاحبہ کہہ رہی کہ رنگیلی نوں وی نوانا، تے نوانا کاہدے واسطے ہیگا آپاں؟ اج میں نوانا وا سرف دے نال۔ سرف دے؟ پانی نال نواندی نا کلا۔ ہاں۔ میں سرف نال دھونا، سرف پانی پا کے سرف نال چمکا دینا۔ اچھا، ٹھیک ہو گیا، چلو میں تینوں سرف لیا دینا۔ لو جی، بیگم صاحب the order ہو گیا کہ ہن سرف لے کے آؤ۔ دکان توں جا کے سرف لے کے آنے آں۔ تے کاہدے واسطے بیگم صاحب نے ساری دھون دھون لگی، کپڑے وی، رنگیلی وی، ایہہ تہانوں دسنے آں بعد وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ سر، تسی دو پیکٹ 20-20 والے، تن پیکٹ 20-20 والے دے دیو سرف دے۔ سرف دے 10-10 والا ہوندا ہے۔ 10-10 لو، چلو 10-10 دے، 10 والے دے دیو چھ پیکٹ۔ جی بیگم صاحبہ، کتھے پھردے ہو؟ کمرے چ کی کردے پھردے ہو؟ تیرے واسطے میں ہار لے کے آیا۔ کیہڑا؟ سرف والا ہار۔ لوک پھلاں والا ہار پاندے، میں تینوں سرف والا ہار پانا۔ چھیتی کر لا بیگم، ہیں؟ ٹھیک۔ ایہہ دیکھو جی، ایہہ ساڈا گھر ہے، رات نوں اسی ایہدے وچ سونے آں۔ سائیڈاں توں بچت ہو جاندی ساڈی، ہیں؟ ہاں جی۔ کیونکہ سانوں لگدا ہے کہ سپاں دا گھر وا، اس واسطے اسی مچھردانی لا کے فیر سوئی دا وا، تاکہ نا ایہدی وجہ توں سانوں بچت ہو جائے گی، اندر نہیں جائے گی کوئی چیز۔ ایکسائٹڈ، بہت ایکسائٹڈ ہے بیگم صاحب، کیونکہ رنگیلی نوں دھونا تے بیگم کہندی رنگیلی نوں میں دھونا ہے۔ ہاں جی، تسی سوہنا نہیں دھوندے ہیگے، میں بھانڈے کنے سوہنے دھوندی آں، ایداں میں رنگیلی نوں دھونا وا، ایہنے چمکا دینا۔ بھانڈیاں دے وچ تے رنگیلی موٹر سائیکل دے وچ فرق ہے بیگم صاحبہ۔ مینوں دسو، برتن دے وچ وی جیہڑے برتن آ، اوہ وی سٹیل دے، لوہے دے آ۔ ہاں۔ ایہہ وی اوہی چیز۔ اچھا، لگ جاندا پتہ اج، لگ جاندا پتہ۔ ہاں جی۔ تے جتھے اسی کل جانا وا، جیہڑا وی ہویا سرپرائز ہوئے گا، تہانوں کل نوں ہی پتہ چلے گا کہ سرپرائز ہے کی ہے۔ اچھا۔ ہاں جی۔ عمران۔ ہاں۔ آہ تے ٹٹ گیا تے ہیگا۔ میں لاہ دینی۔ اچھا، لاہ دے۔ ٹٹ تے پہلے ہی گیا تے۔ چلو، سٹ دے۔ ادھر کچرے سٹ دے۔ نا کباڑا وچ وک جو۔ لو جی، بیگم صاحبہ ہن اپنی جیہڑا شوق ہے، اوہ پورا کرن لگی کہ دھون لگے، لگ جاندا پتہ تو اج کداں دھونی ہے، ایہنوں چمکانی، برتناں طرح چمکانا۔ آہ جیہڑی زنگ زنگ لگی نا ساری، ایہہ ویکھ، ایہہ ساری توں لاہنی ہے، جداں رگڑنی ہے، اوہنوں کچھ نہیں ہوندا، بڑے سٹینڈ تے کھڑی ہے۔ کیا بات ہے، میں تاں ہن تک بھلا رہیا۔ آہ دیکھو۔ آپاں جا کے نا موٹر سائیکل والیاں نوں دسیے بھئی تسی کالا صابن استعمال کیتا کرو موٹر سائیکل تے۔ اوہناں نوں دس دتا تے فیر تے اوہناں نے بڑے پیسے کما لئے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ آہ واقعی آہ دیکھو کنی ایتھے زنگ لگی سی۔ آہ بیگم نے جالی ساری ادھر مار دتی۔ عمران، دیکھو، چمک نہیں گئی؟ واہ بھئی واہ، واقعی زنگ ساری لتھ گئی۔ میں کہنا کمال ہو گئی ہے۔ لو جی، الحمدللہ، شکر الحمدللہ۔ دیکھو، ہن تسی بھین بھراواں نے فیصلہ کرنا، میں عمران نالوں زیادہ چمکایا رنگیلی نوں کہ تھوڑا، ہن تسی دسنا۔ آہ دیکھو، ایتھے زنگ لگے سی عمران کول، اوہ وی نہیں صاف ہوئے، تے میں دیکھ لیا چمکا دتا۔ ہن منہ دیکھ سکدے ایہدے وچ، شیشہ دیکھن دی ضرورت ہی نہیں۔ الحمدللہ، کپڑے جیہڑے نیں میں دھو لئے، ہتھ نال ہی دھوتے آ۔ تہانوں پتہ ہی مشین دے وچ دھوندی ہوندی میں ہر واری کپڑے۔ تے سانوں نا صبح نوں نا جانا وا اسی، تے اس واسطے نا جیہڑے ضرورت دے کپڑے اوہ میں دھو لئے آ، تے کچھ کپڑے ہجے میں دھون والے پتیلے دے وچ پائے آ۔ دھپ وی چمک رہی تے رنگیلی ساڈی وی چمک رہی اے، اک دم چما چم۔ بیگم اج اینی خوش اے نا، اینی ایکسائٹڈ، اج مینوں جو جو کہواں گا نا، مینوں بنا کے دیوے گی۔ دیکھیا جی۔ ہاں جی بیگم صاحبہ۔ ہاں جی۔ کی کر رہی ایں؟ تیاری۔ کاہدی تیاری؟ تے مینوں پتہ کر رہی، ہن کی لبھ رہی ایں؟ میں پونی لبھ رہی آں تے تہاڈے جیہڑے اوہ نہیں ہوندے کفلنگ کہ کیہڑی شے؟ پونی، پونی چاہ بناؤن والی؟ نہیں۔ ہور؟ سر تے پاؤن والی۔ اچھا، اچھا، سر تے پاؤن والی۔ سر بیگم اس طرح کر، چاہ دا گھٹ اک بنا دے، ہیں؟ بنا دینی؟ چلو ٹھیک اے، بنا۔ آ گئی، ہن اپنی تیاری مکمل کر لئی اے۔ بیگ لے کے جانا نال؟ ہاں جی۔ بیگ وی نال لے کے جانا؟ اس چ موبائل چارجر وغیرہ ڈال لاں گے نا، تاکہ موبائل دی بیٹری لو ہوئی اے۔ واہ بھئی واہ، اج تاں لاہوری بیگم بن گئی میری، ہیں؟ بیگم صاحبہ نے ہن باقی جتیاں پھڑ لئیاں۔ بیگم، میں چاہ دا گھٹ کہیا، کنے کو کم رہندے تیرے جدوں چاہ بنی؟ بس اک لاسٹ کم آ، اس توں بعد چاہ بنا کے دینی اے۔ تے فیر تسی مینوں وی اک کم، میری اک گل مننی اے۔ اوہ کیہڑی گل ہن مننی تیری؟ مینوں تسی بازار لے کے جانا، میں ضروری کم آ مینوں بازار۔ اوتھے جا کے دسنی آ۔ اچھا۔ لو جی، اسی ہن بازار پہنچ گئے آں۔ آہ والی چیز دکھاؤ، ادھر دیکھو، آہی اے۔ ہائے ماشاءاللہ، بیگم چاہ بنا لئی؟ ہور، چاہ دے نال روٹی وی تیار کر لئی، نال اچار دا پیکٹ رکھ لیا تے کھانا وی کھا لینے آں۔ ہاں، چل کھول، روٹی کھول، اچار کھول۔ ویری گڈ، بیگم صاحبہ نے بہت اچھا کیتا، بھکھ وی واقعی لگی سی تھوڑی تھوڑی۔ روٹی وی جداں تہانوں پسند آ، پتلی روٹی بنائی اے۔ اوہو، میں ٹھر جائے، ویری گڈ، دکھا۔ دیکھو۔ واہ بھئی واہ، واقعی پتلی اے۔ اس توں وی پتلی بنانی آ تے اوہ وی دس دو، میں اوہ وی بنا دینی آں۔ توں رہن دے۔ عین کاغذ طرح، اچھا۔ ٹشو طرح، عین فولڈ ہوندی فیر۔ اچھا، چلو ٹھیک اے۔ الحمدللہ جی، کھانا کھا لیا۔ بیگم نے چاہ دے نال روٹی بنا تی، اوہ ماشاءاللہ پیٹ بھر کے کھائی اے۔ تے بیگم جیہڑی ہیگی اینی کو خوش اے، اینی ایکسائٹڈ اے کہ ہن دیکھو اوہ مہندی لان لگ گئی آ تے میں تہانوں دکھانا واں۔ ایہہ دیکھو، بیگم صاحبہ نے ہن مہندی لانی شروع کر دتی اے۔ ماشاءاللہ مہندی کنی پیاری لگ رہی۔ لے بیگم، توں مہندی لا لے تے میں اینی دیر نماز پڑھ آؤنا، ہیں؟ چلو ٹھیک۔ ہاں۔ کپڑے جیہڑے نا خشک ہو گئے سی، نال ہی میں کہیا چلو استری وی کر لینی آں۔ الحمدللہ ساڈی تیاری مکمل ہو گئی آ تے رنگیلی جیہڑی ساڈی تیار ہوئی بیٹھی آ تے ہن نیکسٹ ویڈیو دے وچ تہانوں دساں گے کہ اسی کتھے جا رہے آں۔ تے الحمدللہ ہن تاں جیہڑی میری ہیگی آ رنگیلی، ایہہ تاں بڑے لشکارے پیا ماردی۔ امید کردی میرے بھین بھراواں نوں ساڈا ولاگ پسند آیا ہووے۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے تے اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ تے نالے دیکھو میری مہندی کداں دی لگی، کیسا گہرا رنگ آیا۔